بسم اللہ الرحمن الرحیم۔ تو حضرات گرامی قدر، اب میں خطاب کے لیے تابتے سخن دے رہا ہوں۔ آپ کے علاقے کی آن، آپ کے علاقے کی شان، جناب محترم حضرت مولانا محمد عمران شریف صاحب کو کہ وہ تشریف لائیں اور کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله امواتا ولا تقولوا لمن يقتل في سبيل الله امواتا بل احياء ولكن لا تشعرون۔ جیڑے بندے اللہ دے رستے دے اندر جام شہادت نوش کر جان، اللہ پاک فرماندے نے انہاں نوں تسی مردے بھی نہ آکھو، مرے ہوئے نہ آکھو، بلکہ اے زندہ نے۔ اور انہاں نوں جڑی اللہ پاک فرماندے نے اساں زندگی دتی ہے، ان دے بارے تسی سوچ بھی نہیں سکدے، تانوں پتہ ہی کوئی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تیب۔ دوستو بزرگو، قرآن کریم دی سورہ البقرہ دی ایک آیت کریمہ یہ تواڈے سامنے پڑھیے۔ اللہ مالک کے دعا ہے اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے ابھردے ہوئے لاڈلے خطیب میرے ویر جناب ابو بکر ریاض یزدانی صاحب شان اہل بیت بیان کر رہے تھے۔ اللہ پاک انہاں دی عمر چ برکت فرمائے۔ اسٹیج دے اوپر
مولانا عطا اللہ مدری صاحب اے بھی تشریف فرما نے، اور میری جماعت دے ہیرے مولانا بنیامین عابد صاحب، مولانا ہارون یاسر صاحب، اسماعیل عتیق صاحب اے بھی تشریف لے آ چکے نے۔ اللہ کے دعا ہے اللہ آج دی ایک کانفرنس تیری رضا دی خاطر، تیری خوشنودی دی خاطر اے انجمن مرکز نداء الاسلام نے سجائیے، بھائی بلال نے کوشش کیتیاں نے۔ اللہ اسی سارے دعا کرنے اب اے محنت اپنی قبول، اپنی بارگاہ چ قبول فرما کے تے نجات دا ذریعہ بنا دے۔ انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ بھائیوں میرے ذمے انتظامیہ نے، انجمن نے، شہدائے اسلام اے موضوع لگایا ہے۔ اللہ شہید دے کیا کہنے، اللہ پاک فرماندے نے جیڑے شہید نے انہوں تسی مردے بھی نہ کو۔ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ پاک فرماندے نے اے جڑے میرے رستے دے اندر اپنیاں جاناں دے نذرانے پیش کر دین، اپنے گلے کٹوا لین، اپنا سب کچھ قربان کر دین، اے زندگی دی بازی ہار جان، انہوں تسا مردے بھی نہیں کہنا۔ دوجا مقام اللہ پاک فرماندے نے سورہ آل عمران وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ پاک فرماندے نے انہاں دے بارے تساں سوچنا بھی نہیں کہ اے مر گئے نے، انہاں دے مردے ہون دا اے تسا گمان بھی نہیں کرنا۔ اے کون کہہ رہے؟ میرا تیرا رب کہہ رہا، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے اوے میرے دوستاں میرے بزرگاں آ دنیا چھڑنی ہے، اتھو جانا ہی جانا ہے، اتھے نہ کوئی رہائے نہ کسے نے رہنا ہے، پر جڑی موت شہادت دیئے اندے کیا کہنے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے شہید نو جڑے اللہ پاک نے 5-6 درجے دینے نے، 6 اے فضیلتاں دینیاں نے، او کسے ہور دے حصے دے اندر نہیں آندیاں۔ او کیڑیاں فضیلتاں نے؟ جگاں دے پیر فرما دینے پہلی فضیلت اے آو شہید دے خون دا قطرہ اے زمین چ بعد چ ڈگ دا، اے زمین تے ڈگن تو پہلے ہی اللہ پاک ان دی زندگی دے پہلے سارے گناہ معاف فرما دیندے نے۔ خون تک قطرہ ڈگن تو پہلے ہی جنتی بن جاندا۔ دوجی فضیلتیں ملتی ہے، آمنہ دلال فرماندے نے ادھر روح پرواز کر رہی ہوں دیئے وَيُرَى مَقَعْدَهُ مِنَ الْجَنَّةِ۔ اللہ پاک ستے اسمان چیر کے اے شہید دی کوٹھی انو جنت دے اندر دکھا دیں دے نہیں۔ آویخ لاب اے مائی آسیام ماں اما جی آسیام شیطان اے فیرون مارا پیا مار داب تے اما جی آسیام اے دنیا تو جا رہی ہیں
اللہ دی بارگاہ دے اندر التجا کر دیا نے رب ابن لی اندک بیتن فی الجنہ اللہ اے مارا مار رہنے میں دنیا تو جا رہی ہوں اللہ میں التجا کرنی ہوں مینو میرا کر جنت والا دکھا دے جنت دے اندر میرا کر دکھا دے اللہ پاک نے ستے اسمان چیر کے مائی آسیہ نو جنت دا کر دکھا دیتا اللہ کو اکبر اللہ اما جی آسیہ تکلیفاں بھول گئیاں درداں بھول گئیاں اللہ کو اکبر اللہ اے جنت دا کر وے کے مائی دے ہاسے نکل گیا اے فرعون کہندا ہے ویکھ لے آسیہ مارا کھا کھا کے پاگل ہو گئی ہے اما جی آسیہ کہندیاں نے اوے بدبختا پاگل کدوں ہی میں دعا کیتی ہے اللہ پاک نے مینوں میرا گھر جنت دے اندر دکھا دیتا ہے میں تے اپنا جنت والا گھر دیکھ کے خوش ہو رہی ہوں وَيُرَى مَقَعَدَهُ مِنَ الْجَنَّةِ اندہ جنت والا گھر انہوں دکھا دیتا جاندہ تیجی فضیلتیں مل دیئے انعام ملتا ہے آمنہ دلال فرماندے نے اے شہید نو عذاب قبر تمہیں بچا لیا جاندہ ہے قبر دے عذاب تمہیں محفوظ ہو جاندہ ہے چوتھی فضیلت آمنہ دلال فرماندے نے وَيَامَنُ مِنْ فَضَئِ الْأَكْبَرِ قیامت دا دن ہوئے گا اے بڑے بڑے ڈول جان گے بڑے بڑے اندے ہوش و حواس گم ہو جان گے حتیٰ کہ بہاری دے اندر لکھے ہیں حضرت ابراہیم علیہ السلام اے بھی انج کر کے 18,000 نبی دے باب اے گوڑیاں پر نے ڈگ پہن گے کہن گے اللہ اج میں نو کلے نو جہنم کو لو بچا لے بڑیاں دی بات ہو جائے گی پر آمنہ دلال فرماندے نے شہید نو قیامت دی ہول نہ کی تو قیامت دے خوف تو بھی بچا لیا جائے گا اے چوتھا انہوں جڑا انعام دیتا جائے گا اللہ دے پاک پیغمبر فرماندے نے پنجواں انعام انہیں دیتا جائے گا وَيُوضَعُ عَلَى رَاسِهِ وَيُوضَعُ عَلَى رَاسِهِ تاج الوقار قیامت دا دن ہوئے گا ان دے سر دے ہوتے ایسا عزت دا تاج رکھ دیتا جائے گا یَقُوتُهُ مِنْهُ خَيْرٌ مِنَ الدُّنْيَا وَمَا فِيهَا جگاں دے پیر فرماندے نے اس تاج جے ایک موتی دی قیمت جڑی ہے سارا جہان مل کے بھی ادا نہیں کر سکتا عزت دا تاج مل جائے گا پنجواں انہوں انعام عزت دا تاج ملے گا چھٹا انعام شہید نوے دیتا جائے گا آمنہ دلال فرماندے نے اعلان ہو جائے گا آ بھئی میری خاطر جان قربان کرنے والے آپ تیری برادری دے 70 بندے جنہ دے چلان جہنم والے ہو چکے نے تو ایک واری کہہ دے میں تیری من کے تیرا رب 17 نو جنت عطا کر دے ہنگا شہادت دے کیا کہنے میرے دوستوں میرے بزرگوں اے دنیا تو جانا ہے نام موت آنی آنی ہے چاہے کی بندہ نیکے بات دے جس طرح دے عمال ہونگے اس طرح دی اے مرن لگیاں سختی دیتی جائے گی جڑے بندے نیک نے نمازی پریزگار نے اللہ رسول دیاں اے منن والے نے جگاں دے پیر فرماندے نے اے بھی جدوں دنیا تو جاندے نے اتنی تکلیف دیتی جاندی ہے جی میں بدن دے ہوتے 360 تلواراں لگ دیاں نے 360 آریاں تے انہاں نو چیریا جاندا اللہ اکبر اللہ پر جڑا شہید ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اینو اتنی تکلیف ہوندی ہے جگاں دے پیر فرماندے نے اتنا درد ہوندا جی میں کیڑی چک وڈ دی او میرے ویر شہادت جنت دے اندر جان دا شارٹ کٹ رستہ ہے بائی پاس رستہ ہے اللہ اکبر اللہ اے شہادت جیڑی ہے اے شہیدانو
جڑی موت آندی ہے انہاں نوں اتنی لذت ملدی ہے جگاں دے پیر فرماندے نے اے شہید جنت دے اندر پہنچ جان گے اللہ دے عرش دے تھلے انج کر کے کندیلاں لٹکیاں نے اوتھے بیٹھ جان گے اللہ پاک پوچھن گے اوے شہیدو آ تانوں جنت دے دتی ہے راضی جے کوئی ہور بھی چاہیدا تے منگو اے شہید کہن گے اللہ ایک واری دنیا تے پھر بھیج دے جا کے تیرے رستے دے اندر جہاد کریے قتال کریے ایک کافر نہ لڑیے تیرے دین دی خاطر تیری رضا دی خاطر اے اپنی جان قربان کریے اللہ اے شہادت دے اندر جڑا مزہ جنت چ نہیں آ رہا یا اللہ شہیدوں نو پھر جی کر دے پھر جائیے 10 واری بھی اے شہادت مل جائے چھوڑیے اللہ اکبر اللہ آمد رب شہداء اسلام دا تذکرہ کرن لگا وا اسلام دی پہلی خاتون شہید اما جی سمیہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ ابو جہل اینڈ کمپنی مارا پہ مار دینے اللہ دے پاک پیغمبر اے قریب دیوں گزرے نا اے آلے یا سردیاں اے سسکیاں اے ہاما سنائی دیتیاں آمنا دلال انج کر کے دیوار دے قریب کھڑے ہو کے کہن دینے اسبر یا آلے یاسر اوے یاسر دے گھر والے ہو صبر کرے آجے اوے آلے یاسر صبر کرے آجے اے حضرت یاسر نو بھی مارا مار رہنے اما جی سمیہ نو بھی مارا مار اے ابو جہل کہندا نی سمیہ اے کلمہ چھڑ دے آنگا اے جان بخش دے آنگا مائی کہندی ہے اے ابو جہل اے تے ایک جان ہے نا 100 جان بھی ہوئے میں اللہ دے پاک پیغمبر تو قربان کر دیاں گی اللہ اکبر اللہ انج کر کے حضرت یاسر نو بھی مارا ماریاں جا رہیاں نے رسیاں چ جکڑے ہیں بیڑیاں چ جکڑے ہیں اے ابو جہل بے ایمان انج کر کے اما جی یاسیم انہاں دا ایک پیر ایک اونٹ دے نال بن دیندا ایک پیر دوسرے اونٹ نال بن دیندا ایک اونٹ ادھر نو ٹوڑ دیندا ایک اونٹ ادھر نو ٹوڑ دیندا اما جی دی شرمگاہ تے نیزہ مار دے اما جی شہید ہو رہی نے حضرت یاسر رضی اللہ کو تنہوں نو اے نصیحتاں پیاں کہندیاں کردیاں نے کی کہندیاں نے فرماندیاں نے او مائی سمیہ کہ یاسر میاں او مائی سمیہ کہ یاسر میاں تے دینوں مول نہ ڈولی پاویں لکھ تکلیفاں آون تے کلمہ منہ بولی اما جی شہید ہو جاندیاں نے اسلام دی سب تو پہلا جیڑی خاتون شہید ہوئی ہے ان دا اعزاز مل جاندا رتبہ مل جاندا اے نشان مل گیا تمغہ مل گیا اسلام دی پہلی خاتون شہید ہے اما جی سمیت دی حفظ جایا احد دا میدان ہے اللہ اکبر اللہ انج کر کے اے ابو سفیان دی بیوی ہندہ بھی آئی ہے سلافہ بنت سعد بھی آئی ہے سلافہ بن سعد دے سلافہ بنت سعد دے اے 3 بیٹے ان دا باپ اے بھی میدان احد دے اندر آئے نے اے مسلمانوں شروع دے اندر اے حضمیت اٹھانی پئی شکست تو دوچار ہونا پیا اللہ اکبر اللہ او 70 جڑے نبی پاک نے اے بندیاں دیاں ڈیوٹیاں لائیاں تھی تسا درہ نہیں چھڑنا اے صحابہ درہ چھڑ بیٹھے شروع تو اے جنگ ہار نہیں پا گئی اللہ اکبر اللہ میرے نبی بھی زخمی ہو گا نام اللہ اکبر اللہ پھر صحابہ نے جم کے مقابلہ کیتا ماشاءاللہ مولانا بنیامین عابد صاحب تشریف لے آئے نے اللہ پاک آنا قبول فرمائے صحت عطا فرمائے ماشاءاللہ آج توڑیاں دوڑا میں بڑا پیا اللہ پاک علماء اہل حدیث دیا حفاظتاں فرمائے اپنے حفظ و امان دے اندر رکھے اللہ میرے نبی نے اے پتہ کر رہے نے
آپ فرماندے نے پتہ کرو کون کون شہید ہویا لب دے اللہ دے پاک پیغمبر ایک لاشے تے پہنچے اے لاشے دی کی حالت ہے پیٹ چاک کر کے کلیجہ کڑ لیا گیا ہے دل کڑ لیا گیا ہے گردے نکال دیتے گئے نے اکھاں کڑ دیتیاں گئیاں نے انج کر کے منہ چو زبان کر دیتی گئی ہے اللہ دے پاک پیغمبر انج کر کے پہچان دے پہنے دوروں نبی پاک دی پھپھی صفیہ اے آ رہی نے آپ حضرت صفیہ دے بیٹے نو کہم دینے جا کے اپنی ماں نو روک دے ایتھے اے لاشے تے نہ آوے حضرت سمیہ فرماندیاں نے پتر جا کے میرے بھتیجے محمد نو کہہ دے میں چھے رون لی نہیں آئی جزا فضا کرن لی نہیں آئی وین پان لی نہیں آئی ماتم کرن لی نہیں آئی میں تے اپنے ویر حمدہ نو اے شہادت دیم مبارکہ دین لی آئی اممہ جی صفیہ آئی اے اپنے ویر حمدہ نو انگلیاں دے پوریاں تو پہچان لے آؤ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرمان دینے او میری پھپھی صفیہ سن لے جے اج تو ایتھے میدان عہد اندر نہ ہی ہوندی میں اپنے چاچے دا لاشا انجی پیاران دیندم انو جنگل دے پرندے درندے کھا جاندے کالنو جتھے اے میرے چاچے حمدہ دی شہادت دی گوائی عہد دا میدان دیندم اینا دی شہادت دی گوائی اے جنگل دے درندے پرندے بھی دیندے اللہ اکبر اللہ حضرت حمدہ شہید ہوئے میرے نبی نے حالت ویکھی جگاں دے پیر نے سید الشہداء دا لقب دے دیتا اللہ اکبر اللہ اس جنگ دے اندر حضرت عاصم نے اے بڑی بہادری دکھائی اللہ اکبر اللہ اس لافہ بنت سعد ان دے 3 پتر مارے گا ان دا خامد بھی ماریا گیا باپ بھی ماریا گیا ہندہ جیڑی ابو سفیان دی بیوی تھی انہیں جدوں حضرت حمزہ رضی اللہ کو تنہو دے اے جسم دے عزا حاصل کیتے انہیں کان تے نک اے گردے تے دل پرو کے اپنے گل دا ہار بنا لیا انہاں نچنا شروع کر دیتا رقص کرنا شروع کر دیتا اس لافہ بنت سعد اے اپنے پتروں نو لب دی میدان عہد دے اندر پہنچ جاندی ہے اے کہندی ہے جب تک مینوں میرے بیٹیاں دی میرے خامد دی میرے باپ دی اے خریت نہیں معلوم ہوئے گی میں جشن نہیں مناواں گی اے کفار دیاں بیبیاں جشن مناندیاں پیاں نے اے لب دی اگے گئی انہیں ویکھیا ایندا ایک بیٹا قتل ہویا پیا دوجا بیٹا بھی قتل ہویا پیا تیجا بیٹا اے آخری ساواں تے انہیں اپنے بیٹے نو گودی دے اندر سر رکھے ایندا خون صاف کر رہی ہے کہندی پتر تینو قتل کنے کیتا میں پورا بدلہ لواں گی اللہ اکبر اللہ اے آخری ساواں تے اے کہندا نہیں اماں مینوں قتل کرن والے دا نام عاصم نے مینوں قتل کیتا اس لافہ بنت سعد اے واپس لوٹ جاندی ہے روندی نہیں اے وین نہیں پاندی اے کہندی ہے جب تک میں بدلہ نہیں لواں گی تب تک مینوں سکون نہیں ہوئے گا اے انعام مقرر کر دیندی ہے جڑا بندہ اے حضرت عاصم دا سر زندہ یا مردے دا لے کے آئے گا حضرت عاصم نو زندہ لے کے آئے گا یا انہاں دے سر نو لے کے آئے گا میں منہ منگیا انعام دیاں گی اے جڑے مکے دے قریشی نوجوان سی اے حضرت عاصم دی طاق دے اندر ہے قبیلہ بنی حذیل والے اے میرے نبی کو لائے آکے کہندے نے سونے نبی اسی کلمہ پڑھنا چاہنے ہیں سانو دین دی تبلیغ واسطے 10 قاری چاہیے دینے 10 مبلغ چاہیے دینے سانو عطا کیتے جان اللہ دے پاک پیغمبر نے ڈیوٹیاں لا دیتی ہیں او میرا عاصم تم ہی چلا جاؤ میرا خبیب تم ہی چلا جاؤ او میرے حقراؤ اے تم ہی چلا جاؤ اے صحابہ جا رہے ہیں اللہ اکبر اللہ مکے دے قریب جا کے ایک قبیلے والے نے بدہدی کر دیتی 200 تیر انداز انہاں چھپا کے بٹھایا تھی اللہ اکبر اللہ اے صحابہ گئے انہاں نے گھیرا پا لیا دوروں تیر مارنے شروع کر دیتے اے صحابہ لڑتے پہاڑی دے اتے چڑھ گئے اللہ اکبر اللہ ایک قبیلہ حذیل والے کہندے نے اے نبی دی جان نثارو اپنا آپ ساڈے حوالے کر دیو اسی تانوں کچھ بھی نہیں کران گے کچھ بھی نہیں کہاں گے حضرت
आसम इंज करके एक दूजे वेले वेखदे ने कहंदे ने ओ बात याद आ गई ओ सलाफा बिनते साद इन्हें मेरे नाम दा इनाम रखे इनू मेरी खोपड़ी चाहिए मैं किसी तरीका अपना आप इन्हां दे हवाले नहीं करांगा। अल्लाह अकबर अल्लाह। हजरत आसम लड़ते लड़ते शहीद हो जाते ने। 7 सिहाबा शहीद हो गए, 8 शहीद हो गए, 2 सिहाबा इन्होंने अपना आप एक कबीले वालियां दे सुपुर्द कर दिता। अल्लाह अकबर अल्लाह। एक कबीले वालियां ने मक्के ले जाके हारस दे बेटियां नू हजरत हुबैब नू वेच दिता। इस खिलाफा नू जदों पता लगा इन्हां 10 बंदियां दे नाल हजरत आसम भी शहीद हो गए ने। अल्लाह अकबर अल्लाह। इन्हां कबीले वालियां कोलों इनदा सिर मंगिया। एक कबीले वाले आए हजरत आसम रज़ी अल्लाह को तन्हो दा सारो उतारन वास्ते इन्होंने की वेख्या अल्लाह पाक ने शहद दी मक्खियां दी ड्यूटी ला दी, डेमुआं दी ड्यूटी ला दी। इन्होंने आके हजरत आसम दी लाश नू डांप लिया। ये जेड़ा कबीले वाला करीब जांदा ये मक्खियां ते डेमू दूरों डंग चलांदे ने। अल्लाह को अकबर अल्लाह। ये कबीले वाले कहंदे ने काफर कहंदे ने रात होएगी इन्हां मक्खियां ने चला जाना असी आसम दा सर उतारांगे। अल्लाह को अकबर अल्लाह। इनाम लवांगे। ए सलाफा बिनते साद मुंतज़िर हुणे आसम दा सर आएगा मैं इहदे सर दे विचों खोपड़ी कढ के इहदा प्याला बना के विच शराब पीवांगी। हजरत आसम दुनिया तो जा रहे ने। अल्लाह दी बारगाह दे अंदर दुआ करदे ने अल्लाह हुण तक मैं तेरे दीन दी हिफाजत करदा रहा तेरे नबी दी खातर ए लड़दा रहा दीन दी खातर लड़दा रहा। अल्लाह जिवें मैं तेरे दीन दी हिफाजत कीती है अल्लाह मैं आसम दुआ करना वा मेरे शहीद होने तो बाद ए मेरे जिस्म दी भी एवें हिफाजत करी। ए जान वाले दस सुन ए कांदे लई शहीद होए दीन लई शहीद होए मेरे नबी दी ताबेदारी दे अंदर शहीद होए इस्लाम दी खातर शहीद होए। तिलका अशरतुन कामिलतुन ये 10 बंदे ने इधर भी 10 बंदे ने। किला लक्ष्मण सिंह अल्लाह को अकबर अल्लाह। मारिच दा महीना है ये कौन ने ये खत्मे नबूवत दे चौकीदार ने। ये कौन ने नमूसे सिहाबा दे चौकीदार ने। ये अपनियां जाना पेश कर रहे ने। ये भी 10 ने ये भी 10 ने। ये कौन ने अल्लाह को अकबर अल्लाह। पहले नंबर ते अलामा एहसान लई शहीद रहमतुल्लाह अलैह। दूसरे नंबर ते अलामा हबीबुर रहमान शहीद रहमतुल्लाह अलैह। तीजे नंबर ते मौलाना अब्दुल खालिक कुद्दूसी रहमतुल्लाह अलैह। चौथे नंबर ते मौलाना मुहम्मद खान नजीब रहमतुल्लाह अलैह। 5वें नंबर ते मौलाना मिराज दीन रहमतुल्लाह अलैह। 6वें नंबर ते शेख एहसानुल हक रहमतुल्लाह अलैह। 7वें नंबर ते अब्दुल सलाम रहमतुल्लाह अलैह। 8वें नंबर ते मिर्जा अब्दुल हफीज रहमतुल्लाह अलैह। 9वें नंबर ते सलीम फरूकी रहमतुल्लाह अलैह। और 10वें नंबर ते मुहम्मद आलम रहमतुल्लाह अलैह। ये मेरे नबी दे दीन दी खातर शहीद होए ने दीन दी तबलीग दी खातर शहीद होए ने। ये 10 जेड़े ने ये खत्मे नबूवत दी खातर शहीद होए ने नमूसे सिहाबा दी खातर शहीद होए ने। अल्लाह को अकबर अल्लाह। ये काफर बैठे ने रात होएगी हजरत आसम दा सर उतारांगे। हजरत आसम ने दुआ की थी कबूल होगी। अल्लाह को अकबर अल्लाह। ते रात नू की बनया बाबा जी फरमाते ने फिर राती आकर मी बरसाया ते लाश खुबैब उड़ाई। फिर राती आकर मी बरसाया ते आसम लाश उड़ाई।
پانی دے چھل لاش مبارک تے جنت وچ پچائی ادھر کیے حضرت خبیب رضی اللہ عنہ حضرت حقراؤ انہوں نے جا کے علیحدہ علیحدہ مکانہ دے اندر بند کر دیتا گیا کھانا بند کر دیتا گیا اللہ اکبر اللہ اے حارث دی بیٹی کہندی ہے میں ایک دن چھپ کے ویکھیا حضرت خبیب کیویں گزارا کرتے نے کیویں زندہ نے کہندی ہے میں لوگ کے ویکھیا تے حضرت خبیب دے سامنے انگوراں دا گچھا لٹک رہا ہے انار پینے بے موسم پھل پینے جڑے مکے دی منڈی چ نہیں مل دے حضرت خبیب دے سامنے تے خبیب کھا رہے نے رباں دا میں انہاں نوں رزق دینا وا تانوں انہاں دتے ہوئے رزق دا پتہ ہی کوئی نہیں حضرت خبیب نوں پتہ لگا سویرے انہاں سولی دے دینا ہے حضرت خبیب ایک گھر والے کو اس طرح منگ دینے تاکہ میں اپنی صفائی کر لواں اے بی بی نے اس طرح دیتا اندہ نکا جا بچہ رڑدا 6 مہینے دا حضرت خبیب دے کول چلا گیا اے بی بی ڈر گئی خبیب استرے نال مسلح اینا کول استرے کتے میرے بچے دا گلا ہی نہ کٹ دے وے انہیں کی دیکھیا اے بچہ حضرت خبیب دی ران تے بیٹھا تے کھیڑ رہا ہے اے بی بی ڈری ڈری دیکھ رہی ہے حضرت خبیب کہندے نے بی بی ڈرنا ساڈی تربیت انج دی نہیں اسی بچے نہیں قتل کر دے بچیاں نہ لڑائی نہیں کر دے اللہ اکبر اللہ ساڈی تربیت دے اندر اے بچیاں نال محبت سکھائی گئی ہے بچیاں نال شفقت تے نرمی سکھائی گئی ہے اللہ اکبر اللہ دن چڑھے ہم انج کر کے حضرت خبیب نو دوسرے صحابی نو اے سولی گاولے اے مقتل گاولے لے جایا جا رہے ہیں اللہ اکبر اللہ اے مکے دے کافر کہندے نے اوے خبیب او ویکھ لے سولی تینوں ہنے سولی دے دیتا جانا ہے تیری کوئی آخری خواہش ہے تے دس حضرت خبیب کہندے نے اے میری آخری خسرت ہے آؤ کہ میں نو 2 رکعت نماز نفل پڑھ لین دیو 2 نفل پڑھ لین دیو اینا کیا پڑھ لین حضرت خبیب دا دل چاندہ سی لمبی نماز پڑھا پر جلدی جلدی نماز پڑھی کتے مکے دے کافرے ہی نہ کہہ دیں انہیں موت تو ڈر دیا نماز لمبی کر دیتی ہے انج کر کے مکے دا چودھری کان چاہ کے کہندا خبیب تینوں سولی دین لگے آپ اللہ اکبر اللہ تے ان نہیں کہہ دے میری جگہ تے محمد آ جان صلی اللہ علیہ وسلم بچ جائیں گا چھڑ دیاں گے حضرت خبیب کہندے نے اے مکے والے ہو تسی کہندے جے میں کہاں میری جگہ تے نبی آ جائے آمنا دلال آ جان تواڈی بھولے اے تے ایک جانے لکھاں جانا بھی ہون میں جگاں دے پیر نو کنڈا چبنا بھی گوارا نہیں کردا تے قربان کر دے میں نہیں گوارا کردا کہ نبی پاک نو کنڈا چبے اللہ کو اکبر اللہ انج کر کے سولی تے ٹنگ دیتا گیا اے مکے والے برچیاں مار رہنے نیزے مار رہنے تلوارہ مار رہنے پتھر مار رہنے انج کر کے ایک کلیجے تے نیزہ لگ دے حضرت خبیب دی زبان تے خون دے قطرے آ جاندے نے تے کی کہندے نے اے سبا جوان مدینے تے جا کے دیویں سنیا میرا مکے والے اصولی دیتا ہے یار خبیب اج تیرا اس جرم تھی پاہے لاون اس جرم تھی سولی دیون تے کیوں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب کیوں میں ایک رب پجندہ ایک قصور خطائیاں اور نام تیرے تو اے محبوبہ جے لکھ جان ہوئے جے لکھ ہوئے جندواراں
نام تیرے تو اے محبوبہ جے لکھ جند ہوئے وارام ٹکڑا ٹکڑا قطرن میرا تین تھی مول نہارام یاری لام حباب اجائیم جند جاوے تے جاوے پر نہ نقش محبت اندر ہرگز ہرگز آوے آوے غلب اے حضرت خبیب دنیا تو جا رہنے میرے نبی دے بارے ایک کوئی گل کرنی بھی سننی بھی برداشت نہیں کیتی آپ کرب و بلادہ میدان حضرت حسین اے دنیا تو جا رہنے تے کی کارنے صبرم بقضائی کا لا الہ الا لا الہ سوا کا اللہ میں صبر کر دے ہویا تیرے نا دے ہوتے دنیا تو جا رہے ہوں او میرے ویر شہداء اسلام نے اپنا خون دیتا ہے اے خون نل اس باغ دیا بیاری کیتی ہے اب پاری کیتی ہے پھر ساڈے کول اسلام پہنچے ہے اج مہینے دے اندر ایک محرم دے اس مہینے دے اندر جنت برا اے شہداء اسلام دے بارے کالیاں کتیاں نے کیتا ہے جنی زبان درازی انہاں کالے کتیاں نے کیتی انہی کسے نے نہیں کیتی اللہ اکبر اللہ اے انہوں سزاواں نے اے قیامت تک مل دیاں رہن گیاں انہاں دیاں کالیاں زباناں صحابہ دی شان چ گستاخی کرن گیاں تے سینے پٹ دے رہن گے اللہ کے دعا ہے اللہ شہداء اسلام تے کروڑا رحمتہ نازل فرمائے مولانا محمد حسین صاحب وہ بھی تشریف فرمانے اللہ پاک آنا قبول فرمائے مولانا بنیامین عابد صاحب اللہ پاک انہاں دی بھی عمر چ برکت فرمائے بھائی بلال دیاں محنتاں اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے مولانا بھائی حافظ عبدالرشید صاحب اللہ انہاں دیاں کافشاں اپنی بارگاہ چ قبول فرمائے دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ حضرات یہ تھے فاضل نوجوان جانشین الہ آبادی حضرت مولانا عمران شریف صاحب الہ آبادی حفظہ اللہ تعالی